اللہ تعالیٰ کی ہم پر رحمت ہو۔ اس مہینے دی 15 تاریخ نو کئی سالہ تو بدعات اور رسومات دا سلسلہ جاری اور ساری ہویا جی۔ یہ مہینہ جیڑا ہے یہ دی اندر ایک رات 15ویں، اس رات نو عبادت کرنی چاہیے دی، یعنی 14 دی رات 15ویں رات تے گو 15 شعبان والے دن روزہ رکھنا چاہیے تے رات ساری نوافل دے اندر گزارنی چاہیے دی عبادت دے اندر، کیونکہ خاص رات اور سورت دی جیڑی میں تلاوت کیتی ہے یہ سورہ دخان دیاں ابتدائی آیتاں علماء انہوں پڑھ کے تے فٹ کر دینے شعبان دی رات تے چے جائے کہ انہا آیات دا تعلق شعبان تے مہینے نہ نہیں رمضان تے مہینے نہ قدر والی اور بابرکت رات وہ لیلۃ القدر نو کیا گیا علماء نو فٹ کر دینے شعبان تے، بلکہ تفسیر کبیر چی امام رازی نے، روح المانی چی علامہ علوسی نے، اس طرح طبیان القرآن چی مولوی غلام رسول سعیدی نے، ضیاء القرآن چی پیر کرم شاہ نے، معارف القرآن چی مفتی شفیع نے، کسے بھی اس بات میں نہیں لکھیا کہ اے آتا جڑیاں نے شعبان دے بارے چ نازل ہوئی، کسے بریلوی مسلک دے علماء نے نہیں لکھے، بلکہ کنز الایمان مولوی احمد رضا خان بریلوی دا ترجمہ بھی کر لو، انہوں نے یہ گل نہیں لکھی، علماء انہوں فٹ کر دینے کہ مبارک اور بابرکت رات جیڑی یہ 15 شعبان، لیکن یہ بات بالکل جھوٹے غلطے من گڑت ہے، بڑی توجہ نہ اور کامل استغراق دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ یہ شعبان دا مہینہ یہ دے روزے زیادہ نبی علیہ السلام رکھ دے سن۔ حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام کان یصوم حتی یقول قد ساما ویفتر حتی نقول قد افطر ولم اراہ صائما من شہر، فرمایا لوگو من شہر قطو اکثر من سیامہی من شعبان کان یصوم شعبان کلہو کان یصوم شعبان الا قلیلا۔ اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں نبی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے چ فرماندیاں نے کہ روزہ رکھ دے سن شعبان دے مہینے دے اندر اینی کسرت دے نال کہ آپ نو کاٹی میں شعبان دے مہینے دے اندر روزہ رکھ دیا نہ ویکھے ہے، بلکہ آپ کسرت دے نال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام روزے رکھ دے سن۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ فرمان دے نے ذاک شہرن، فرمایا تفعل الناس ترفع فی الاعمال الى رب العالمین۔ کئی لوگ نا ساڑھے موجودہ معاشرے رات نو مخصوص کر لیا، اجے عبادت کرن دا دن کوئی بھی مخصوص نہیں۔ ایک بندہ جمعے دے دن نو ہی عبادت دا دن سمجھے تے باقی 7 دن چھٹی کر لے، جمعے والے دن روزہ رکھ لے تے باقی 7 دن آکے نہیں بات ٹھیک ہی ہونا، جمعہ ایک خاص ہے۔ وہ بھئی جمعے والے دن روزہ رکھنا یا جمعے والے دن عبادت کرنی خاص نہیں۔ جگاں دے پیر دی حدیث ہے، فرمایا لا تختص لیلۃ الجمعۃ من بین لیالیا
وَلَا تَخُصُّ يَوْمَ الْجُمَعَةِ بِصِيَامٍ مِّن بَيْنِ الْأَيَّامِ إِلَّا أَن يَكُونَ فِي صَوْمٍ يَصُومُهُ أَحَدُكُمْ۔ مسلم دی حدیث ہے، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے جمعے والے دن نو یا جمعے دی رات نو عبادت واسطے مخصوص نہ کرو، یہ سارے دن ہی اللہ نے بنائے نے۔ عبادت جمعے نو بھی ہے، ہفتے نو بھی ہے، اتوار نو بھی ہے، دن بھی ہے، رات بھی ہے۔ جدوں دل کردہ کیوں؟ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ جنہ انسانہ نو اللہ نے کہا واضح پیدا کیتا ہے عبادت واسطے۔ اتھے نہیں کیا کہ جمعے والے دن کر لو تے ہفتے نو چھٹی کر لو، اگو پھر اتوار نو کر لو تے سوار نو چھٹی کر لو۔ بھئی عبادت دا نہ کوئی دن مخصوص ہے، نہ کوئی مہینہ مخصوص ہے، نہ کوئی رات مخصوص ہے، نہ کوئی سال مخصوص ہے کہ اس سال عبادت کرنی اگلے سال نہیں، جمعے والے دن عبادت کرنی اگلے دن نہیں، یا اس مہینے عبادت کرنی اگلے مہینے، نہ ہر کڑی، ہر دن، ہر رات اللہ دی عبادت کرو۔ اللہ نو یاد کرن دا کوئی ٹائم نہیں اے جڑی مخصوص کرنا ہے نا بھی 15 شبان نو ہی عبادت کرنی، تو ان دوسرے بیلی بھی تے ساڑھے آئے نے نا، وہ پھر محرم دے پہلے 10 دن ٹکا کے لاندے نے، باقی سال نمازہ تو چھٹی بول دے نہیں، روزیاں تو تراویاں تو چھٹی، زکاة تو چھٹی، یہ وہی ہے نا، تے جنت ہوئی چھٹی، ہر پاسے ہوئی چھٹی۔ انہاں کے سمجھا کہ 10 دن ٹکا کے لاؤ، یکم محرم تو لا کے 10 تک، باقی سارا سال بھی چاہیے آگے۔ یہ وہی ساڑھے یار نے بیلی نے وہ اندر شبان دی رات عبادت کرو، ایویں کو 100 کو نفل پڑھو، 1000 نفل، تے باقی سال دے سارے نفل بھی چاہیے آگے۔ مخصوص کرنا کسے دن نو، ایام نو، رات نو، سال نو، مہینے نو، اے اسلام دے اندر جائز نہیں۔ نبی پاک نے فرمایا کہ کسے دن نو عبادت واسطے مخصوص نہ کرو۔ جلدی سمجھ آ رہی؟ اگے آئیے، حضرت اماں جی عائشہ صدیقہ فرما دیا نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اینا لمحہ قیام کر دے کہ آپ دے جڑے پیر سنو قیام دی وجہ تو سج جاندے، تے رب نو آسمان تو کہنا پیا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ نبی دے کور صحابی نے حضرت مغیرہ بیان کر دینے میں اپنی آنکھاں نہ ویکھیا جگاں دے پیرے نہ لمحہ قیام کر دے آپ دے پیران دے اندر ورم ہو جاندے، ورم ایڈا لمحہ قیام کر دے، پیر سج جاندے تے پیران دیاں تلیاں چے ورم ہو جاندے، تے اللہ نے اماں جی عائشہ فرما دیا نے سونیا تسی ایڈا ایڈا لمحہ قیام کر دیو، اینا رب کے گڑگڑا دیو، اللہ نے تو تھوڑے اگلے پچھلے سارے ہی گناہ معاف کر چھڑے نے، تو پھر تھوانو ایڈا لمحہ قیام کرن دی کی لوڑ ہے؟ تو ہی تے معصوم عن الخطا، تسی کیوں رب کے اتنا گڑ گڑان دے ہوتے؟ جگہ دے پیر فرماتے نے عائشہ افلا اکون عبدن شکورا، میں اللہ دا شکر گزار بندہ نہ بڑا، منو لوڑ کوئی نہیں۔ افلا اکون عبدن شکورا، حضرت مغیرہ دے نے میں بھی نا آپ دے پیران چ ورم وینا وا، پیر سج گئے نے تے میں کہنا سونیا تہاڈا تے گناہ ہی کوئی نہیں، اللہ نے تھانو بالکل گناہاں تو مبرہ منزہ پاک پیدا کیتا ہے، تسی ایڈا ایڈا لمحہ قیام کیوں کر دے ہو؟ آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدن شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بڑا؟ تے آج کل دے پیر آندے نے بس پڑھی پڑھائی ہے ساڑھی، یہ بھی آندے نے نا نماز دی ہے لوڑ ہی کوئی نہیں،
اگلے دن ایک پیر پہ اپنے مریداں نو کہے لے میرے ہوندیاں تھانوں نماز دی کوئی لوڑ ہے؟ قیامت نو میں جانا تے رب جانے. انا للہ و انا الیہ. کتنی بڑی جہلیت ہے، کتنی بڑی گمراہی ہے، لوکاں نو نمازاں تو روزیاں تو دین تو دور کرن دی. میرے بھائی آمینہ دا لال اتنا بڑا قیام کردا رہا ہے تے نماز دی معافی تے میرے پیر نو بھی نہیں تے پیرو اور گدی نشینو تھوانو معافی کیویں ہو سکتی ہے؟ رب نے اپنے نبی نو کہہ دیتا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ. سونیا نماز بھی پڑھ تے قربانی بھی کر. تے جدو نبی نو چھٹی نہیں جدے تے پورا دین اتریا، پوری شریعت اتری ہے تے آج کل تے پیرانو ہو سکتی ہے؟ انہاں نو پاکی پلیتی دا بھی کوئی نہیں پتا. نبی علیہ السلام نو اللہ پاک نے آسمان تو آرڈر کیتا ہے کہ فرمایا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. سونیا اپنے رب دیاں تسبیحاں تے حمداں بیان کر دے رہو، رب اگے سجدے کر دے رہو. ایتھوں تک عبادت کر میرے محبوبہ کہ تینوں آسمان تو موت دا بلاوا آ جائے. عبادت دا کوئی دن مخصوص نہیں. آئیے حضرت اماں جی عائشہ صدیق ایک دن نا جبریل آئے، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام شبان تا او مہینے جدے اندر سب تو زیادہ روزے رمضان تو علاوہ آپ رکھ دے تے شبان تے مہینے چ رکھ دے. آخری دنہ جا کے نا نبی علیہ السلام روزے چھڑ دیں دے جدو رمضان تو کچھ 5 4 5 6 دن پہلے. باقی پورا مہینہ شبان دا جنہیں مولوی کھیرا کھانا لینے حلوے کھانا لینے شبان 15 شبان نو پکوا کے لوکاں کو قسم قسم دے انہاں ان پوچھو کنے روزے رکھ دے ہو تو ہی شبان چھے